नए गुनह की मुझे इसलिए इजाजत है, मैं पिछले जुर्म में ताखीर से रिहा हुआ था, बढ़ के इम्कान से नुकसान उठाए हुए हैं, बढ़ के इम्कान से नुकसान उठाए हुए हैं, हम मोहब्बत में बहुत नाम कमाए हुए हैं, बढ़ के इम्कान से नुकसान उठाए हुए हैं, हम मोहब्बत में बहुत नाम कमाए हुए हैं। शेर देखिए, मेरे मौला मुझे ताबीर की दौलत दे दे, मैंने एक शख्स को कुछ ख्वाब दिखाए हुए हैं। दिल को जले जमाना हुआ,
چہروں سے آشنائی کا، وہ جس کو شوق ہو چہروں سے آشنائی کا، وہ کم ہی رونق کے بازار سے نکلتا ہے۔ وہ جس کو شوق ہو چہروں سے آشنائی کا، وہ کم ہی رونق کے بازار سے نکلتا ہے۔ اور شعر لکھیے، جو شخص جھومتی لہروں کے ہاتھ آ جائے، مطلب کسی دیکھیے، جو شخص جھومتی لہروں کے ہاتھ آ جائے، وہ ڈوبتا ہے نہ منجھار سے نکلتا ہے۔ جو شخص جھومتی لہروں کے ہاتھ آ جائے، وہ ڈوبتا ہے نہ منجھار سے نکلتا ہے۔ اور قبول عشق سے پہلے کہاں نکلتا تھا، قبول عشق سے پہلے کہاں نکلتا تھا، جو رنگ اب تیرے رخسار سے نکلتا ہے۔ قبول عشق سے پہلے کہاں نکلتا تھا، جو رنگ اب تیرے رخسار سے نکلتا ہے، اور تمام جسم جلانے کے بعد ہی اعجاز، تمام جسم جلانے کے بعد ہی اعجاز، چراغ رات کے آثار سے نکلتا ہے۔ پنجابی میں تھوڑا سا آپ اجازت دیں، عشق دے وچ نقصان تے نہیں، عشق دے وچ نقصان تے نہیں، وچھڑن دا امکان تے نہیں، عشق دے وچ نقصان تے نہیں۔ شعر لکھیے ذرا شور پیش، عشق دے وچ نقصان تے نہیں، وچھڑن دا امکان تے نہیں، ہر ویلے کیوں کھلا رہے، ہر ویلے کیوں کھلا رہے، دل لے روشن دان دے نقصان تے نہیں، وچھڑن دا امکان تے نہیں، ہر ویلے کیوں کھلا رہے، دل لے روشن دان تے نہیں۔ اور شعر لکھنا، ہر تعبیر ہی پیڑی ہے، ہر تعبیر ہی پیڑی، خوابوں کو یقین دے نہیں، ہر تعبیر پیڑی ہے، خوابوں کو یقین دے نہیں۔ شعر لکھنا، اپنے آپ کا دشمن ہے، اپنے آپ کا دشمن ہے، تو کدھر انسان دے نہیں، ارمان تے نہیں، تینوں سچ وہا دیتا، اس گل دا ارمان تے نہیں، اپنے آپ دا دشمن ہے، تو کدھرے انسان تے نہیں۔ آپ اس دو دن شیئر کر دو پنجابی دے کے، سکھ دا بدل بھریا نہیں، سکھ دا بدل بھریا نہیں، خالی پانڈا بھریا نہیں، سکھ دا بدل بھریا نہیں، خالی پانڈا بھریا نہیں، اکھ پروڑنی پینی ہے، اکھ پروڑنی پینی ہے، خواب سرانے دریا نہیں، اکھ پروڑنی پینی ہے، خواب سرانے دریا نہیں۔ دوواں دے وچ فیصلہ کی، دوواں دے وچ فیصلہ کی، اے کوئی بیٹھی بھریا نہیں، فیصلہ کی، اے کوئی بیٹھی بھریا نہیں، تینوں میری اکھ ویکھے ایڈا وی میں بھریا نہیں، تینوں میری اکھ ویکھے ایڈا وی میں بھریا نہیں۔ وہ بندہ حال ہی پوچھ لیتا، بندہ